اللہ پاک دے کئی انعامات نے ہے کن اللہ پاک دی نعمت ہے ہاتھ اللہ پاک دی نعمت نے ہے دل اللہ پاک دی نعمت ہے پورا وجود اللہ پاک دی نعمت ہے اکھاں اللہ دی نعمت نے تے بڑی بڑی نعمت نے اگر یقین نہیں آتا تے پوچھو دے کڑوں جے دے کڑ اکھاں کوئی نہیں آکھ اللہ دی کڈی وڈی نعمت ایک جھٹکا جا بندہ اللہ پاک دی اس نعمت دا انج ذکر کردا ہے فرماندے نے قدرت والوں ایک اکھ ہو جاوے کانی کٹھی ہو کے آ جاوے پیراں دی ڈھانی دنیا دے پیراں دا لگ جاوے میلاؤ گرو سارے آ جان ہر گردہ چیلاؤ پھر زور لگاوے اکیلا اکیلا کدی بن نہ سکے گا ایک آنکھ دا ڈیلاؤ جے نکلی ڈیلا کوئی بنا بھی دوے گا ہو دے ناڑ کچھ بھی نظر نہیں پوے گا بناون والا پھر بھی قیمت لوے گا جنہیں تینو سب کچھ مفت وچ عطایا تو احسانو دے دا کی مل پایا